لائی پھرو, دو پیروں دی جائی چار پیر بھی لائی پھرو, جاننا بھائی ہوڑو ہے کوئی نہ, یہ میرا پچھلا تماشا ہی رہ گیا بلا تشبیہ بلا مثال, جی میں سر لے جاوے تے جسے دے پلے ککھ نہیں رہندا, ان دی نماز دین چو کڈ چھڈو تے دین دے بدن دے پلے ککھ نہیں رہ. اتنی اہم چیز ہے اور اتنی بنیادی شے ہے, اتنی اہمیت والی چیز ہے, جو میں سر لے جاوے تے دیو نہ بہونے ہے ہی کوئی نہ, ہونے ہے ہی کوئی نہ, این دی جس مومن مسلمان علی نبی دے چان والے دے نماز حصے چ نہ آوے, نماز نہ پڑھے, اون بشاک کاغ لو بھائی دے پھلے ہون ہے ہی کچھ نہ, کیوں اس گلے کے سونے نبی نے نماز نو مقام عطا فرمایا ہے, جیڑا مقام عبادتاں وچوں کسے ہوری عبادت نو حصے وچ ہی نہیں آیا. اور اگلی گل بھی دیتے دھیان نہ سنو, حضور نے فرمایا نماز نو دین چوا مقام حاصل ہے جیڑا مقام سر نو جسے وچے, جیڑا مقام سر نو جسے وچے, ہر شہیدی سرداری سر کوڑے, دین وچ عبادتاں دی سرداری اللہ نے نماز دے حصے وچ رکھی ہوئی. اچھا ایک جملہ میں بڑا دھیان نال سمجھانا چاہنا, وقت تے کافی ہو گیا لیکن اصول برکت واسطے دھیان نال سنو. انسان دی ایک فطرت ہے, انسان دی نیچر ہے کہ یا او کام لالچ تو کردا ہے تے یا او کام جڑا ہے نا او مخالفت تو کردا ہے. کس تو کردا ہے؟ یا کوئی کام بندہ محبت تو کردا ہے تے یا مڑ شریکتے چ کردا ہے, تے اونجے گل پکی ہے بم محبت چ ایڈا وقت نہیں کردا جڈا شریکتے چ وقت کردا ہے. یہ گل ہے یا نہیں؟ بس محبت چ پیار چ ایڈا ٹیل بندہ نہیں لاؤندا تے جے گل شریکتے دی آ جاوے موڑ دن ہن بکلی دا ککھ وی نہ رہے, ہن بھاویں ہر شے بیچنی پوے ایتھے گل بھ برادری دی بن گئی شریکتے دی بن گئی ہے. اگر محبت لو وی نماز نو سوچے تے محبت لو وی نماز بڑی کمال دی شے ہے. اس گلے کہ نماز دی محبت دین دی محبت ہے, اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی میں ہر شے دا کوئی نچوڑ ہوندا ہے نا, انجی اللہ نے دین دا نچوڑ نماز نو بنا چھڑیا. سرکار نے تو پوچھا گیا یا رسول اللہ سارے تو چنگی عبادت کیڑی ہے, تے حضور نے محبت دے پہلو نو جاگر کر دیا فرمایا الصلاۃ لوقتہا, سارے تو چنگی عبادت ہے کہ نماز پڑھے تے ویلے ویا کے نماز نہ پڑھے ویلے اُتے نماز پڑھے, اپنے وقت اُتے نماز پڑھنی ہے سب تو بہترین عبادت ہے. محبت لوگے تے تاں ہی کمال دی شے. حضور باہر نکلے تے آپ دے نال ایک صحابی سن خزاں دی رُت آئی, اج جیسے پتھر جھڑ دے ہوندے, حضور نے ٹانی پھدی انج کر کے ہلائی, پر میں پیارے صحابی ویدے پیو یا رسول اللہ ویدہ پیو کی ہویا ہے یا رسول اللہ, اگے پتھر سکے کھڑے آن جیسے تساں ہلائی ہے ہن ایک پتھر بھی اس ٹانی نال نہیں رہیا سارے جھڑ گئے. حضور فرمایا جویں میرے ہلایا ٹانی نالو سارے پتھر جھڑ گئے انج جیسے بندہ نماز پڑھدا ہے اُدے نالو سارے گناہ جھڑ ویندے. محبت دا پہلو ویکھو تے وہ بھی بڑا کمال دے. ایک مثال دے کے حضور نے فرمایا لو ان نہرن بے باب احدکم, فرمایا جے بندے دے بوئے اُتے نار ہوے, بندے دے بوئے اُتے نار ہوے تے اس نارے چ پنج واری ناوے, حدیث پاک دے الفاظ دے کتنی واری ناوے؟ پنج واری ناوے اس بھی بوئے تے, تے نہیں بس دو بیل پد کر کے جانا پاؤ. لو ان نہرن بے باب احدکم, کسے بندے دے بوئے تے نار ہوے تے اس نار وچ پنج واری ناوے, تھوڑے پانی دا مڑ بھی شک ہوندا نا کوئی مل رہ جاوے, نار تے کھلا پانی ہوندا ہے اُتے تے شک کوئی نہیں. مڑ اگلی گل حسن دی اے بھائی پد بھی نار کوئی نہیں رویندی دی واری مڑ کوئی میں لگ ویس ایس بھی بوئے اُتے, بوئے اُتے نار ہوے تے پنج واری نہ ہوے, تے حضور فرمایا دس جیڑا بوئے والی نار وچ پنج واری ٹکا کے نہ ہوے او دے جسے تے کو مڑ رہ جاسی. صحابی عرض کردا یا رسول اللہ دو واری بھی بل ہو ہی جاوے تے مڑ رہنے والی کوئی شکل نہیں, پنج واری نہ ہوے تے ایڈے کھلے پانی چ نہ ہوے تو دی تے مڑ رہنے والی شکل ہی کوئی نہیں. حضور مسکرا پے فرمایا جی میں بوئے والی نار تے بندہ پنج واری ٹکا کے نہ ہوے تے جسے تے مڑ کوئی نہیں رہندی, جیڑا بندہ پانچ نمازاں چ پڑھے او دے دل اُتے او دے من اُتے گناہ دی مار اللہ تعالی باقی کوئی نہیں. جے محبت والا پہلو ویکھو تے اونج وی کمال دی شے تے مڑ اسی جٹ محبت نالوں بڑا شریک تے ٹل لو
حقیقت ہے بھئی محبت وچ کوٹھا ایک بھی گت لویدا دو بھی گت لئی دے تے جے گوڑی کوٹھی چا بناوے نا مڑ باویں باروں برلے ویچنے پون مڑ آکھی دا اس دو منزلا بنائیے میں ہن ترے منزلا نہ بناواں تے بسے با اونج باویں لوڑ دوں کوٹھیاں دی وی نہ ہووے ہن ترے منزلا بنو کی ہوئی مڑ جی ہن شاہ جی تے رواں کیویں آ پترے میرے جے بنا لئیے تے ہن تے میں ترے منزلا بنو اوکھیا سوکھیا ہو کے شریکت وچ اسی کام ضرور کر دے تے سونے نبی دی تبلیغ دا انداز دیکھو محبت اللہ ویکھو تاں وی نماز بڑی کمال دی شے تے جے شریکت اللہ ویکھو تاں وی بڑی کمال دی شے تہانوں پتہ ہے انسان دے ساریاں تو وڈے شریک دا نام ہے شیطان ساریاں تو وڈے دشمن دا نام کی ہے قرآن نے آپ آکھے ان الشیطان للانسان عدو مبین یہ جڑا شیطان ہے یہ انسان دا سارے نالوں وڈا دشمن ہے سارے نالوں اور گل ان سوچ کے لیا بھی ہے بھی بڑا کوئی پیو نو گال چکر دینا تیزی انہیں بڑیا مارنا یا سان مار لمیا میرے ابے نے گال نہ یا کڑنی ایتے ساڑے علاقے دیکھ بڑا مشہور واقعہ ہے کسے دے پیو دی تھوڑی دی کسے بزدی کرائی آئی میں نا نہیں لینا پرانے بندیاں سارے ان پتہ اسی تھانے چو کرائی آئی تو بندے سویڑے جا گئے وہ بندہ مار چھڑیا تو میرے پیو دی تھانے ہو بزدی نہیں کرائی بندہ مری گیا چھڑے معاشرے چاہے با پیو دی بزدی کی تھی نا پیو دی کو تھوڑی دی بزدی کرے تے غیرت مند پتروں گوارا کردا تے شیطان اس تو بڑا دشمن ہے کہ اس نے ساڈے پیو دے جنتی کپڑے لوا چھڑے ہیں آدم علیہ السلام دے آنا سارے پتر شیطان ساڈا اس تو بڑا دشمن ہے میں نیری بزدی نہیں سو کرائی اس اپنے رندے کپڑے لوا چھڑے کپڑے لانا کی حد نہیں کسے دی عزت نو گھٹان دا نوری لباس لوا چھڑے آدم علیہ السلام دا اصلی شریک ہے ساڈا شیطان اصلی دشمن ہے ساڈا شیطان اور جڑا غیرت مند پتر ہوئے او شریک تو ویر لیندا ہے یا کوئی نہیں لیندا اوڑی بولے ہو لویا ہے باویں نہ لویا مسئلہ سمجھانا ہے میں ٹکا کے تو شیطان کی ہے ساڈا سارے نالوں وڈا شریک شیطان کی ہے سارے نالوں وڈا پتریر شریک نہیں ہوندے کملیوں جس میں کلمہ پڑھ لیا مڑ کائیں دا شریک رہ گیا کلمے تو پیچھے کوئی کسے دا شریک حضور فرمایا المسلم و اخو المسلم جس کلمہ پڑھ لے وہ دوجے مسلمان دا شریک نہیں وہ دوجے مسلمان دا میں محمد نے بھرا بڑا چھوڑے یہ تے بغیرتی ہے سڈی اس کے پتریر شریک ہے تے مسیر شریک ہے پتریر مسیر شریک نہیں جڑا شریک ہے ان سے جانو قران نہیں بھی دسدا ان الشیطان للانسان ادو آ شریک ہے آ دشمن ہے اچھا ہن غیرت مند پتر دا حق بندا ہے وہ جڑا پیو دے تھگڑے لوا چھڈے او دے تو ویر تے لوے او دے نال شریکتا تے کرے اسی تے سارے تو بالے لگدے ہی او دے بنے رہنے ہیں جس پیو دی بزدی کرائی ہے جس پیو دے کپڑے لوائے آ سونے نبی کولوں پوچھتے ہیں یا رسول اللہ او شریک ہے ساڈا دشمن ہے تے کسے دی بستی دا بدلہ جے بستی کریے نا تے کمال دی کرنی چاہی دی ہے نا دیر کرنی چاہی دی ہے حقیقت یاد رکھو کسے نو مار کے یا کسے دا ہاتھ وڈیاں اتنا ویر پورا نہیں ہوندا جتنا او دا منہ کالا چکریے تے لوکے چ گھمائیے تے اکھیدا بھائی نہ تے او کو جان کر سکے انجے گا لے یا نہیں او فیر مار بھی لگو تا نہیں او ویر نہیں لیندا تے جے منہ کالا چکر او شریک دا تے لوکے چ بواؤ تے موڑا نہ مو وٹا تے لے آنا کمال کر چھڈی نا آ سونے نبی دا فرمان ویڑا بھوے ڈھیر ہو گیا پر سن دھیان نال سب تو بڑا شریک ہے ساڈا شیطان تے یا رسول اللہ فیر ان لگدا نہیں فیر اس نو بندوق ہی ہو جی بڑی کوئی نہیں جڑی ان فیر مارے کلاشن کوف ہو دیتے اثر نہیں کر دی بم نالو نہیں پھٹدا یا رسول اللہ یہ شکل کا نہیں تے ویر بھی پیو والا لینا ہے پیو دے اس کپڑے لوائے ہن بزدی کرائی ویر بھی لینا ہے یا رسول اللہ کوئی طریقہ دسو بس یہ مکڑے کر چھڑیے ایندا منہ کالا کر کے ذلیل کر چھڑیے تے سن میرے نبی دا فرمان تے مڑ ایں دے نال تعلق پیدا فرما صحابہ دے بڑے مجمع حضور نے فرمایا جدا دل نے اس شریک کولو ویر لینے تے پیو دی عزت دا بدلہ لینے تے ایندا منہ کالا کرن تے ایندا منہ کوپا نال کالا نہیں ہوندا بما نال کالا نہیں ہوندا ایندا منہ جناب علی تہاڈی سیسی ٹیکنالوجی نال کالا نہیں ہوندا اصلا تو تو سب پہ تو وجہو حضور نے فرمایا کہ اس بے ایمان دا منہ کالا کرنے تے دل نے تسی جس ویلے خلوص نال تے پیار نال نماز پڑھدے ہو او ایندے واسطے اینی ہے جنے شریک دا منہ کالا کر کے لوکے وچ ذلیل کرن واسطے شیطان دا منہ کالا کرنا ہی تے او تیرے تویاں نال کالا نہیں ہونا تیرے سجدیاں نال کالا
دوجا منہ دکاڑا کرنا ہوگا تو توا لا بھی تے شیطان تو توڑ منہ ہی کو نہیں شیطان دا لبنا توا کی بھی لونا ہے تے طریقہ ضرور دسیا ہے اور میں شیطان دا منہ کاڑا کرنا ہی تو توے دے منے نال نہیں کاڑا ہونا وہ تیری نماز نال کاڑا ہونا تیرے رکوع نال کاڑا ہونا ہے تیرے سجدے نال کاڑا ہونا ہے جس میں تو اللہ دی رضا واسطے نماز پڑھنی ہے او دا منہ کاڑا ہو جائے وہ بزت ہو جائے گا آؤ اج ارادہ کریے وعدہ کریے کہ مولا علی دی اس دفسویں وصیت نو یاد رکھ دیا تے قرآن دے احکامات نو یاد رکھ دیا تے سونے نبی دے نا فرامین نو یاد رکھ دیا اسی بھی اس بے ایمان تو وٹا لینا ہے اسا رحمت رب دی حاصل کر رہی ہے تے دے تو پیو دی بزتی دا بدلہ لینا ہے اسا ایدہ ایک واری نہیں دیاڑی پانچ پانچ واری منہ کاڑا کرنا ہے تے جی اللہ توفیق دیتی تے مڑ سات سات واری بھی ادا منہ کاڑا کرنا ہے تجد پڑھ کے اشراق پڑھ کے سواد آوے ہو غیرت مند پتر نو بے نسلے نہیں پیو دے جمعے ہوئے بے نسلے نہیں جڑے اصلی پتر ہوں دین پیو دے پیو دی بزتی بھولیں دے نہیں پیو دی بزتی یاد رکھ دین اے وٹا لینا ہی دے کڑو سجدے کر کے وٹا لینا ہی دے کڑو رکوع کر کے وٹا لینا ہی دے کڑو قیام کر کے تے رحمت دا لنگر لینا ہے نماز پڑھ کے بخشش دا لنگر لینا ہے نماز پڑھ کے رسول اللہ دی رضا دا لنگر لینا ہے نماز پڑھ کے اللہ کریم میری تواڈی حاضری نو شرف قبولیت عطا فرمائے میں جڑیاں گلاں کیتیاں انسان ہون دے ناتے ڈھیر ساریاں غلطیاں کیتیاں اس مالک معافیاں نصیب فرمائے مہربانی کرو صفاں دے نشاناں دے مطابق ہو جاؤ اندر یقیناً بندے نہیں اتنے آ سکدے باہر